ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللہ کون کرے انکار تیری شان دا اللہ کون کرے انکار تیری شان دا تو ہے مالک کل زمین اسمان دا اللہ کون کرے انکار تیری شان دا رب تو ہے مخلوق وکھری بنائیے رب تو ہے مخلوق وکھری بنائیے کوئی تیرا بغیتے کوئی صدائیے کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی کئی ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق آزانا دا اللہ کون کرے انکار تیری شان دا اللہ کون کرے انکار تیری شان دا رب تیری رحمت دا کوئی بھی شمار نہیں رب تیری رحمت دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں کوئی یاد کرے تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے تے فرق ایمان دا اللہ کون کرے انکار تیری شان دا اللہ کون کرے انکار تیری شان دا اللہ جڑے لوکی تیرے دارے اتے آندے نے اللہ جڑے لوکی تیرے دارے اتے آندے نے جھولیاں بھر بھر گھرانوں جاندے نے تو ڈاڈائے لجپال تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا
اللہ کون کرے انکار تیری شاناں دا اللہ کون کرے انکار تیری شاناں دا تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام سرور کائنات امام کائنات امامنا فی الدنیا و فی الآخرہ سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ و بالا واسطے معزز سامعین کرام ساڈا اے دین اسلام سانوں اس بات دا حکم دیندا ہے کہ کسی جانور کسی درند پرند حتیٰ کہ کتا بھی ہے تو اس دا حق نہیں مارنا چاہیے اس دا حق پورے احسن انداز دے نال ادا کرنا چاہیے اسلام ہمیشہ سانوں اس بات دی تربیت دیندا ہے اور اس بات دا سبق دیندا ہے کسی حیوان کسی انسان دا کسی پرند اور کسی چرند دا جو حق ہے وہ حق ادا کرنے کسی مسلمان بھائی دا حق کے رشتہ دار بیوی بچے برادری والے قوم قبیلے والے اہل محلہ اور ہمسائے جتنے نے ہر انسان دے حق نے اور انہاں دے حقوق نے لیکن انہاں دے حقوق دی وچوں بعض اپنے اپنے مقام دے مطابق حق نے جس دا نظریہ جس دا نتیجہ یہ نکلدا ہے کہ جدوں اسی حیواناں دے بھی تے انساناں دے حق نہیں ادا کر دے ادوں پھر اس دا نتیجہ یہ نکلدا ہے کہ دوائیاں بڑی دیر تو لیندے نظر آندے نے پر اس دوائی دا اس انسان دے اتے اثر نہیں ہوندا اور بڑی دیر تو علاج معالجہ کراندے تے نظر نہیں آندے جسم دے جوڑ دے وچوں درد اور تکلیف نہیں جاندی کیوں اس دی وجہ اور اس دی وجہ کیا ہے اس دی وجہ صرف اور صرف یہی ہے کہ اسی حیوانہ دے بھی تے انسانہ دے حق نو ضبط کر دینے ساکت کر دینے سانو اس چیز دی سمجھ نہیں ہوندی اور جدوں اے انسان چیزاں کر دے پھر انسان دے آہستہ آہستہ رویہ اس تے بیماریاں اتردیاں رہندیاں نے اور اس تے مصیبتاں ہوندیاں رہندیاں نے اور انہوں پریشانی دا سامنا کر دے جدوں کسی دا اے حق ضبط کر دے پھر سمجھدا ہے میرے گھر اندر مال جاؤ حشمت سب کچھ موجود ہے لیکن اس کے باوجود بھی میرے گھر اندر امن نہیں ہے میرے گھر اندر سکون نہیں ہے میرے گھر دے اندر ہمیشہ بے سکونی ہے اور اساڈی آپس دے اندر ایک دوسرے دے نال بہمی محبت نہیں ہے اور میری کوئی اس محلے اور اس علاقے دے اندر عزت کرن والا کوئی نہیں اس دی وجہ یہ ہے کہ تو حق مارنے والا ہے تو ظلم و ستم کرنے والا ہے جس دی وجہ کر کے آج نہ تینوں عزت ملی ہے آج نہ تینوں صحت ملی ہے آج نہ تیری زندگی سکون اور امن دی گزری ہے بلکہ جو تو لقمے کھا رہی ہے جس انداز دے نال جو تیرا رویہ ہے اس رویے دا نتیجہ تینوں یہی مل رہا ہے کہ تیری زندگی دے اندر تینوں سکون ہی کوئی نہیں ہے تیری زندگی دے اندر تیرے ٹائم اندر تینوں سکون ہی کوئی نہیں ہے اے حقوق العباد دے وچ اے مسائل آ جاندے نے اج دے جمعۃ المبارک دے خطبے اندر اس ایک اہم عنوان دا انتخاب کیتا ہے کہ کوئی کسی دا حق نہ مارے
ہر کوئی جس جس دا جو حق ہے اس نو حق ادا کرنا چاہیے. اے تے اللہ رب العزت نے بھی قرآن کے اندر فرما دیتا ہے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ. ایک طرح ایک اور مقام تے فرمایا فَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ. اوے انہاں دے حق ادا کرو جڑے تہاڈے قریبی نے، چاہے انساناں وچوں نے یا پھر حیواناں وچوں جو تسی سانبدے ہو پال دے ہو. انہاں حیواناں تے بھی ظلم و ستم کدی نہ کرو، انہاں تے ظلم و ستم نہ کرو، کیونکہ نبی مکرم آخر الزمان خاتم النبیین سیدنا جناب محمد، سیدنا جناب محمد بولو نا صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول جناب ایک جانور آیا جس جانور دا نام اونٹ ہے. دوڑدا ہویا بھاگدا ہویا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی طرف چل پڑا اور اس دا مالک بآواز بلند آنکھیں لگا سونیو پیچھے ہو جاؤ، سونیو ایک طرف ہو جاؤ، میرا اونٹ جو ہے پاگل ہو گیا ہے، ہلکا ہو گیا ہے، کتے ایسا نہ ہوئے کہ میرے در یتیم نو نقصان نہ پہنچا دے. اللہ دے محبوب علیہ السلام تشریف فرما جلدی دے نال دوڑ دے ہویا او جانور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے قدمہ مبارکہ دے اندر انہیں اپنی پیشانی جھکائی اور وہ اس طرح نے اپنے انداز اندر بولنے لگ گیا، گنگناہٹ کرنے لگ گیا. اللہ دے رسول سمجھ گئے. آپ نے فرمایا کہ اس دا مالک کون ہے، اس نو بلایا جائے. جدو مالک نو بلایا گیا اور اس مالک دے کل پوچھیا کیا تیرا اونٹ ہے؟ انہوں نے کہا جی میرا اونٹ ہے، سواری تے کھیتی باڑی تے کم ہوندے، خود اتے میں جو لینا. اور اللہ دے محبوب فرماندے نے تیرا اونٹ نہ کوئی ہلکا ہے نہ کوئی پاگل ہے، بلکہ تو اس دا حق نہیں ادا کردا، اس دا حق مارنا ہے. اے تیرے حق دے مارنے دی وجہ کر کے اے تیری شکایت لے کر کے ایک در یتیم دے کل آیا ہے. تے میں تہانوں یہی سبق دینا کہ اے میرے صحابیو جانوراں دے بھی حقوق نہ ماریا کرو. انسان تو انسان بڑی دور دی بات ہے، حتیٰ کہ جانوراں دے وچوں بھی ایک غلیظ ترین جس نو کتے دا لفظ استعمال کیتا جاندا ہے، اگر اس دا بھی جو حق ہے اس دا حق پورا ادا کیتا جائے، اس نو دیتا جائے. لیکن آج نہ جانوروں کے حقوق دا پتہ ہے نہ انسانوں کے حقوق دا پتہ ہے، مائیں بہنوں کے حقوق دا نہیں پتہ، اسی طرح اپنی بیٹیوں کے حقوق دا نہیں پتہ، اپنے بھائیوں کے حقوق دا نہیں پتہ. جس دا نتیجہ یہی نکلدا ہے، جس دا رزلٹ یہی نکلدا ہے کہ اے انسان جدو دنیا تو جاندا ہے ظالم ہو کے دنیا تے جاندا ہے تے جڑا ظالم ہوئے پھر اللہ رب العزت بھی اس نو جنت کدی نہیں نصیب کریا کر دے. اللہ اکبر. حضرات ذی وقار غور کر دے جانا، توجہ کرنا. اللہ رب العزت نے فرما دیتا ہے قرآن مجید تے غور کرنا، توجہ کرنا. اللہ رب العالمین کیا فرماندے نے میری اور تواڈے پیر و مرشد جناب محمد بولو تے صحیح صلی اللہ بولو صلی اللہ. اور جتنی بار میرے محبوب تے درود پڑھو گے اتنا زیادہ ثواب ملے گا. لیکن جمعے والے دن اس دا بھی زیادہ اعزاز ہے. جمعے والے دن اللہ تعالیٰ اپنے نورانی فرشتے نو اپنی زمین تے بھیج دیندا ہے کہ میرے محبوب دا جو امتی میری زمین دے درود و سلام بھیجے میرے فرشتوں میرے محبوب تک پہنچا دینا. او کثرت دے نال باواز بلند پڑھیا کرو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا
اللہ دا قرآن بیان فرما رہی ہے، فرمایا تلک حدوداللہ ومن یطع اللہ ورسولہ ویدخل جنات تجری من تحتها الانہار خالدین فیہا وذالک الفوز العظیم۔ اللہ رب العالمین فرماندے نے اے دنیا کائنات دے لوگوں، تلک حدود اللہ، اے اللہ دیاں حداں نے، تلک حدود اللہ، اے اللہ دیاں حداں نے، اے حق نو مارنا نہیں ہے، کیونکہ جو حق اللہ نے دس دیتے نے اے اللہ دیاں حداں نے، اے اللہ نے حداں نو مقرر کیتا ہے، تے جڑا بندہ اللہ دیاں حداں نو پامال کرے گا او بندہ کدی جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ تے اللہ فرماتے ہیں تلک حدود اللہ ومن یطع اللہ ورسولہ، اے اللہ دیاں حداں نے، تے جڑا بندہ اللہ اور او دے رسول دی اطاعت کردا ہے، فرمایا ویدخل جنات، انہوں جنات دے اندر، انہوں جنت دے بغیچیاں دے اندر داخل کر دیتا جاندا ہے، فرمایا ایسے بغیچے، ایسی جنت تجری من تحتها الانہار، اے دے نیچے نہراں ہون گیاں، نہراں کدیاں ہون گیاں، فرمایا کہ ایک نہر ہوئے گی، دودھ دی نہر ہوئے گی، حوض کوثر دی نہر ہوئے گی، پانی دی نہر ہوئے گی، آب زمزم دی نہر ہوئے گی، شراب دیاں نہراں، فرمایا او دے نیچے نہراں ہون گیاں، ایسی جنت دے اندر میں اس بندے نو داخل کر دیاں گا، فرمایا خالدین فیہا، خالدین فیہا، اے بندہ اللہ دیاں حداں تے پورا اترنے والا، اللہ دیاں حدود قائم کرن والا، فرمایا کہ او دے اندر ہمیشہ ہی ہمیشہ رہے گا، وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ، اے بندہ کامیاب ہے، اے بندہ کامران ہے، اے بندہ کامیاب وہی ہوندا ہے، لیکن میری نظر اور تیری نظر دے مطابق کامیاب وہ بندہ ہوندا ہے جنہیں پیسہ جوڑ جوڑ کے کوٹھیاں بنائی ہوئے، جنہیں پیسہ جوڑ جوڑ کے جاؤ حشمت بنائی ہوئے، جنہیں پیسہ جوڑ جوڑ کے بڑا بزنس تے کاروبار کیتا ہے، نا میرا رب تے کی آندا ہے وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ، فرمایا او بندہ کامیاب ہے جڑا بندہ اللہ دی جنت نو خرید لیندا ہے، او بندہ کامیاب ہے جڑا اللہ دی محبت نو خرید لیندا ہے، او بندہ کامیاب ہے جڑا اللہ دے انعام نو لے لیندا ہے، جڑا اللہ تعالیٰ کو انعام حاصل کر لیندا ہے۔ تے اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا بندہ اللہ دیاں حداں نو پامال کردا ہے، جڑا بندہ اللہ دیاں نافرمانیاں کردا ہے، جڑا بندہ او دے رسول دیاں نافرمانیاں کردا ہے، جڑا بندہ اللہ دے رسول دیاں نافرمانیاں انہاں دیاں حداں نو یا انہاں دی اطاعت نہیں کردا، فرمایا وَيَتَعَدَّى حُدُودَهُ وَيَتَعَدَّى حُدُودَهُ، اے حداں نو پامال کرن والا، فرمایا يُدْخِلُهُ نَارًا يُدْخِلُهُ نَارًا، ایسے بندے نو جہنم دی آگ اندر داخل کر دیتا جائے گا، ایسے بندے نو جہنم دا ایندھن بنا دیتا جائے گا، ایسے بندے نو جہنم دا بالن بنا دیتا جائے گا، فرمایا خالدین فیہا، اللہ دیاں حداں نو پامال کرن والا، اللہ دے حدود نو توڑن والا، اللہ دے رسول دیاں نافرمانیاں کرن والا جہنم اندر جائے گا تے او دے اندر ہمیشہ ہمیشہ رہے گا، خالدین فیہا، او دے اندر ہمیشہ ہی رہے گا، تے اوتھے کامیابی نہیں ہوئے گی، اوتھے کامرانی نہیں ہوئے گی، اوتھے فلاحیابی نہیں ہوئے گی، ہوئے گا کہ اللہ فرماندے نے وَلَهُ عَذَابٌ مُّہِینٌ، اوتھے رسوا کن انو عذاب ملے گا، ذلت والا انو عذاب ملے گا، انو کھلا مکھلا عذاب ملے گا، اس عذاب دے اندر اے بندہ مبتلا ہوئے گا، اس عذاب دے اندر اے بندہ جائے گا۔ اور دیکھو میرے بھائیو، آج اللہ دیاں حداں نو پامال کرنے والا شخص جو ہے جہنمی، دنیا تے بھی جہنمی بنیا پھردا ہے تے آخرت اندر بھی جہنم اندر جائے گا، تے جڑا بندہ اللہ دیاں حداں نو پوریا
کر لیندا ہے اللہ فرماندے نے کہ اے بندہ جنت اندر جائے گا اللہ دے قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے وآتی ذل قربا حقہ والمسکین وابن السبیل ایک اور مقام تے اللہ فرماندے نے فآتی ذل قربا حقہ والمسکین وابن السبیل اوہ دنیا کائنات دے لوگو گل سن اللہ فرماندے نے جڑے تواڈے قریبی نے انہاں دا حق ادا کرو انہاں دے جتنے حق نے جس طرح نے تھوڑے نے یا زیادہ نے سارے انہاں نے حق ادا کرو اگر وہ حق نہیں ادا کردا اس معاشرے دے اندر ساڈے مولو معاشرے دے اندر تے اس طرح ہے کہ لوگوں اسا کسے دے حق مار دے پیا کوئی ماڑا تے او دا حق مارنیا کوئی تکڑا تے او دا حق مارنیا کوئی جانور تے او دا حق مارنیا تے نتیجہ کیا نکلدا ہے پھر اے دے گھر اندر نوست آ جاندی ہے اے دے گھر بار اندر نوست آ جاندی ہے اے دے گھر اندر بے برکتی آ جاندی ہے اے دے گھر دی وچوں رحمت اٹھ جاندی ہے اے دے گھر وچوں برکت اٹھ جاندی ہے اے دے گھر دی وچوں اللہ تعالی دا انعام اٹھ جاندا ہے وجہ کی ہے انہیں حق مارے ہے حق ثبت کیتا ہے انہیں حق کھادا ہے چاہے ایک لقمہ ہوئے چاہے ہزاراں لقمے ہون اللہ فرماندے نے وآتی ذل قربا حقہ والمسکین وابن السبیل اوے دنیا والے ہو اے تے حق اساڈا اسلام اسانو اس بات دی اجازت نہیں دیندا کہ کسے غیر مسلم دے بھی جو حق ہے وہ حق بھی نہ ماریا جائے کسے مسکین دا حق بھی نہ ماریا جائے اسلام اسانو اے سبق دیندا ہے کہ تسی جدا جو حق ہے جس مقام تے حق ہے او دا حق ادا کرنا چاہیے اور پھر اے بات اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنی عملی زندگی ساڑھے واسطے اسوہ حسنہ بنا دیتی ہے اپنی زندگی ساڑھے واسطے ساڑھے آئیڈیل بنا کے رکھ دیتی ہے اللہ دے رسول نے اپنی عملی زندگی ساڑھے واسطے جناب نمونہ بنا کے رکھ دیتی ہے کہ آن والی میری امت میرے نقش قدم تے میری سنت تے چل دی رہے گی جنت دے اندر کامیاب ہو جائے آؤ توجہ کریے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے عملی زندگی کیوں اپنائی ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جدا جو حق ہوندا اللہ دے رسول او دا حق ادا کریا کردے سن اگر بیبی فوت ہو گئی تو او دیاں سہیلیاں انہاں دا حق بندا تے اللہ دے رسول انہاں نو حق دیا کردے سن تے لیکن اے تے اللہ دے نبی حق ادا کردے دی بجائے اللہ دے رسول دوسریاں کول بھی جدا حق ہوندا سی حق ادا کروایا کردے سن محترم بھائیو غور کرنا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول ایک شخص آیا انہیں جناب ابو جال دے کول کچھ پیسے لینے سن کیونکہ او دے نال منڈیاں دے تے اونٹ بیچن واسطے آیا بڑا خوبصورت تے بہترین اونٹ ہے اے عرب دے جتنے بڑ وڈیرے سن اے انہاں کول اونٹ ضبط کر لیندے سن لیکن او مسکین غریب اونٹ بیچن واسطے آیا اونٹ جناب ابو جال نے خرید لیا ہے طے ہو گئی ہے قیمت طے ہو گئی مقرر ہو گئی ہے انہیں آکھیا کہ مینوں پیسے دیو انہیں آکھیا فلاں تاریخ نو آ کے لے لئی او بچہ او جناب چلا گیا واپس اور واپس آ کے پھر جدو اللہ دے جناب ابو جال دے کول آیا ابو جال نو آندا ہے میرے اونٹ دی مینوں قیمت دے دے اس آکھیا کدی قیمت میں تینوں دیواں کدے میں تینوں پیسے دیواں اللہ اکبر کبیرہ انج وعدے کردا رہیا انکار کردا رہیا جدو منگن آندا اکھاں وکھا دیندا ہے جدو منگن آندا ہے غصے ہو کے پیچھے بجا دیندا ہے لوگوں اج ساڈے اندر بھی یہ انداز ہے ساڈے اندر بھی یہ عملی زندگی ہے کوئی جناب اپنا حق لین واسطے آ جائے کوئی اپنا حق منگن واسطے آ جائے یہ میں تکڑا تے مینوں اکھاں وکھا دینا یا اتنا آکھ دینا میں کوئی گھر چھڑ کے چلیا میں کوئی محلہ چھڑ کے چلیا میں کوئی علاقہ چھڑ کے چلیا تیرے 4-5 ہزار روپے پیچھے نا اے طریقہ تے ابو جال والے آندا تھی اے طریقہ تے عتبہ شیبہ والے آندا سی میرے محبوب دا اے طریقہ نہیں ہے میرے محبوب تے او دے نال محبت دے نال پیش آندے میرے محبوب تے او دے نال جدو وعدہ کر دے وعدے تے پورا اتر دے اے جناب ایک
वारी लैन आया पैसे, ते उन्हें जनाब दिते नहीं। फिर दूसरे चौधरियों कोल गया, उन्होंने आंदा है अबू जाल मैनू पैसे नहीं देंदा, तुसी मैनू लैके दे दियो। ते आंदे ने ना ना अबू जाल कोलों असी पैसे तेनू नहीं लैके दे सकदे, अबू जाल को असी पैसे तेनू नहीं लैके दे सकदे, असी तेरा हक नहीं अदा करवा सकदे। उन्हें आखे तो फिर मैं हुण की करा? उन्हें आख्या कि इंज करना, एक तेनों मैं रस्ता दिखाना, मैं रहनुमाई तुहाडी करना, उहदे कोल तू जाएगा, यकीनन मैनू इस चीज इस बात दे उत्ते यकीन है कि तेरा हक तेनू मिल जाएगा, तेरे पैसे तेनू मिल जाएंगे। उन्हें आख्या रहनुमाई करो, कौन है किदे कोल जाए? उन्हें आख्या जाओ ना, ये मुसलमाना दा नबी है, आखिरुज ज़मान नबी है, खातमुन नबीयीन है, दुर्रे यतीम है, शीमा दवीर है, उहदे कोल जाओ ना ते जा करके ओनू कहो ना, ये आखो कि मैनू मेरा हक नहीं अबू जाल देंदा, मेरे पैसे नहीं देंदा। जदों इन्नी गल करो ना ते ओ तुहानू अदा करके जाएगा। ये सलीबी है, ईसाई है, जनाब मुसलमान ने नबी दे नबूवत दा इकरार नहीं कीता, ये बस गया है ना अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे कोल गया है, ते अल्लाह दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु जाके कहंदा है, आंदा सोनिया मैं ईसाई हाँ, मेरा मजहब मैं सलीबी है, मैं मजहब हजरत ईसा पैगंबर नू मनना, लेकिन मैं कुछ ऊंट बेचना जिहदे विच अबू जाल ने ले लिया, ते मैं बड़ी देर हो गई ये पैसे मंगदा पिया, ते मैनू पैसे नहीं देंदा पिया, बड़े चक्कर हो गए ने, ते अगर मंग भी लेना ते मैनू बड़े गुस्से हो के मेरे नाल बोलदा है, मैनू अखां भी खांदा है, सीना भी खांदा है, ते सोनियो कुछ तुहाडे अगे तरला करना, तुसी मैनू पैसे लै दियो। ते अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ओदी बात सुनिए, ओदी गल सुनिए, फौरन ही चल पैने आख्या चल यार मैं तेरे नाल चलना वा। अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ओदे नाल गए ने और जा करके अबू जाल दा दरवाज़ा खटखटाया, ते अबू जाल बड़े गुस्से च आके आंदे ने, कौन है मेरे दरवाजे ते, कौन है मेरे दरवाजे ते? ते उन्हें आख्या मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी आया नु खैरियत है। ते मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, मैं सुनिया कि एदा तू पे कर्जा देना है? हाँ हाँ देना है। ते फरमाया एदा देंदा क्यों नहीं, दस ना तू देंदा क्यों नहीं? आंदा सोनियो थोड़ी देर इत्थे रुकिया जे मैं हुणे ही लैके आना, दूजी तीजी गल ही नहीं की गई ओहदे कोलों। रिवायत अंदर लिखिया है मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दा चेहरा अनवर वेखदा है, ते मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दा चेहरा अनवर वेख के थड़थड़ान लग जांदा है, कभी हो जांदा है। ते जनाब आंदा है थोड़ी देर रुको ते मैं लैके आना। कर गया तू पैसे लैके आके ते उन्हें दे दिते ने, लै जी ऐ मेरा प्यारा नबी है जेड़ा माड़ियां दे भी चाहे मुसलमान नहीं है ओदा भी हक अदा करवांदे ने। असीं आने जे मैं तेरा हक अदा करवाया ते दसो कि मुड़ मैनू के दसो, मैनू के दसो? ओयो अगे माड़ा फसी होया है। फिर उतो हजरात एक ऐलान जरूरी सुन ले, जो नबी किसी गैर मजहब को अगर उसका हक अदा करवा सकता है, वो अपने सहाबा के अंदर क्यों नहीं करवा सकते? वो अपने सहाबा को वाज़ो नसीहत क्यों नहीं करवा सकते? मेरा ईमान और यकीन है कि अल्लाह की कसम है वो गैर मजहबों के साथ भी उनके भी हक अदा करते, वो अपने यारों के भी हक अदा करते। असी तो उन्हों पीर मनने जेड़ा हक खांदा नहीं है, जेड़ा हक अदा करता है। असी किनू पीर मनने? असी ओनू पीर मनने कि जेड़ा सानू भी हक अदा कर, साडा हक भी देंदा है और हक किसी दा जबत होण भी नहीं देंदा। असी ओनू पीर मनने, असी ओनू नहीं पीर मनदे कि जेड़ा पीर माड़ियां दा हक खांदा जाए, असी ओनू पीर नहीं मनदे। ते फिर मैं इंज कहंदा जावां, असां दिल विच एक नू वसा लिया, असां दिल विच एक नू वसा लिया,
اساں پیر سونا مدنی بنا لیا۔ سبحان اللہ دی داد دیو، اللہ دی قسم ہے، اللہ تعالیٰ تو انہوں اپنے محبوب دی زیارت نصیب فرمان گے۔ اساں دل وچ ایک نو وسا لیا، اساں پیر سونا مدنی بنا لیا۔ تو کی جانے آقا دی کیڑی اچھی شان، صفت کریندا سونا رب رحمان۔ تو کی جانے آقا دی کیڑی اچھی شان، صفت کریندا سونا رب رحمان۔ خود فلک تے رب نے بلا لیا، خود فلک تے رب نے بلا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا۔ ملدا نہیں پانی، ملدا نہیں پانی، صحابہ آقا نو سنایا اے، منگوا کے ڈول سونے ہاتھ وچ پایا اے۔ ملدا نہیں پانی، صحابہ آقا نو سنایا اے، منگوا کے ڈول سونے ہاتھ وچ پایا اے۔ چشمہ انگل چو سونے نے چلا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، اساں پیر سونا مدنی بنا لیا۔ بلال بھی مرید ہویا سونے جگہ دے پیر دا، چھڑیا نے کلمہ ہویا ظلم اخیر دا، بلے دیاں کولیا تے خود نو لٹا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، اساں پیر سونا مدنی بنا لیا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دا صلیبی دا حق ادا کروایا اور لوگوں نو دسیا، لوگوں حق میں ادا کروا دینا، لوگوں میں اسلام اس بات دی اجازت دینا ہے، آندہ ہے کہ لوگوں اس دا حق ادا کرو، ادا حق ادا نہیں کرو گے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينِ وَابْنَ السَّبِيلِ، فرمایا جدہ جو جو حق کے ادا حق ادا کیتا جائے، ادنال ظلم نہ کیتی جائے، ادنال زیادتی نہ کیتی جائے۔ ایک اور اللہ دے قرآن دا مقام ہے، اللہ رب العالمین فرمان دینے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ۔ میرا محبوب تے آیا ہے، لوگوں نو دسن آیا ہے، لوگوں حق ادا کریا کرو، غریباں دے ماڑیاں دے چنگیاں دے جو جو جس دا حق بندا ہے انہوں حق ادا کریا کرو۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، اللہ دے محبوب علیہ السلام، اللہ دے محبوب علیہ السلام دا پروانہ تے سیابی ہے، او جناب کے لیے کہندے نے اے بنی اسرائیلی ابو ہریرہ بیان کر دینے، دیوانہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ جس وقت ایک بندے کو زمین خریدی ہے، اے واقعہ بڑا مشہور و معروف ہے، تسی سن دے ہو سو، تسی یہ من دے ہو سو، انہیں ماڑے نے انہیں زمین خریدی ہے، زمین خرید کے جس تو زمین نوان لگے آئے وہ دیوچ حل چلائے نے، حل دے نال اٹک کے وچو مٹکا سونے دا نکل آیا ہے، سونے دا جدو نکلے آئے نا وہ پریشان ہو گیا ہے، تے پریشان ہو کے گھبرا کے کی آندہ ہے گل سننا کلو ما نرا ما اجرک من الابلی، اے سونے دا مٹکا سرت چکے چک کر کے پھر اد کول گیا جد کل زمین خریدی ان زمین خریدن آلے کل آندہ ہے یارا گل سن لے میں تیر کل زمین خریدی ہے، میں تیر کل سونا نہیں خریدیا، میں تے بس زمین دے پیسے دیتے دن، اس زمین دی وچو سونا کو تو چھپایا ہویا ہے، یہ سونے دا مٹکا کھڑا نکلے تو انہوں لے
लै। जदों इन्नी गल सुनिए वो भी हैरान हो गया है। वो कोई साडे वर्गा ते नहीं, वो साडे जिया ते नहीं कि जेड़े असी पता की करने आ, जे कोई 1000 रुपये आ जाए ना तो लब्बे, खरीजा किसी होर दा होवे ना तो लब्बे ना, तो आके यार मैनू 1000 रुपये लब्बा है, वो आंदा यार ये मेरा ही है, ये मैनू ही दे दे। ते लेकिन उसते ईमान तो कुर्बान जावा, वाती ज़ल कुर्बा हक्काहू, कैसा हक अदा करने वाला शख्स। सहीहुल बुखारी अंदर है फरमाया कि जिस वक्त उन्हें गल की थी, उन्हें आख्या ये मैं नहीं लेना, ये तू ले ला, मैं लैन वास्ते नहीं तैयार, क्योंकि मैनू भी अल्लाह तो डर आउंदा है। मैं ते तेनू जमीन दे छड्डी है, ये दे विच सोना निकले तां है, जे अगर ये दे विच जो कुछ निकले तां तेरी, ये तो तेरा ही है, मेरा तो कुछ नहीं है। ये हुण आपस दे अंदर हदीस के अंदर अंदर रोला पै गया, झगड़ा पै गया, फसाद पै गया, आपस अंदर आवाज़ां बुलंद होइयां ने। वो आंदे चलो इंज करिए, एक सियाणे जे बंदे नू उठा लईए और उठा के उहदे कोल फैसला करवाइए। उन्होंने आने कि तू इंज कर, फैसला करना। असी आपस दे अंदर बैह कीती है, उस बैह दे अंदर ए मामला पेश आया है, कोई सानू समझाना। सियाणे बंदे कोल गए ने, पर पंचायत वाले बंदे कोल गए ने, ते जाके आंदे ने ए मामला है। उन्हें आख्या मैनू ये दसो, माँ अकला मिन अजरी का मिनल इबली वल बकरा वल गनम, मैनू ये दसो ना कि तुहाडे घर दे अंदर कोई बच्चा या कोई औलाद है, कोई बच्चा या कोई औलाद है तुहाडे? ते उन्होंने आख्या कि हाँ मेरे घर अंदर भी है। दूजे आख्या मेरे घर अंदर भी है। ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ कि ਜਿਹੜੀ तेरे घर अंदर है, कि उन्हें आखे यार मेरे को तो एक बेटी है, दूसरा बोलिया मेरे को एक पुत्र है, ते ये तेरा असी तेरे को मसला लैके आया, तू साढ़े को औलादा पुछन लग गया है। उन्हें आख्या तुसी दसो तो सही। जो दसिया ना, उन्हें आख्या मेरा फैसला है, तुसी इंज करो ना, अपने इन्हां औलाद नूं व अनकिहू, इन्हां दोनों का निकाह करा दियो। जो तुसी इन्हां दोनों का निकाह हो जाएगा, इस सोने का मटका इन्हां ते इस्तेमाल कर दियो, इन्हां दे अखराजात पूरे कर दियो। उन्हें आख्या गल ते बड़ी तू सोहनी कीती है, बड़ा फैसला तुसी सोहना कीता है, लिहाजा इस फैसले नूं असीं मनन लई तैयार हाँ। उन्हें फैसला मनिया, उन्हें फैसला मन के फिर इस सोने दे मटके नूं उन्हां ते इस्तेमाल कीता है। मैनूं दसो ना वीरो, उन्हें पूछया कि तेरी जात की है, उन्हें पूछया कि इहदी कौम की है, उन्हें पूछया कि ये करदा की है, उन्हें पूछया कि इहदा कारोबार की है, उन्हें पूछया कि इहदी जनाब ज़मीनां कितनियां ने, उन्हें पूछया नहीं इस्लाम इजाजत नहीं देंदा, इस्लाम तो इस चीज़ तू मना करदा है। इस्लाम आंदा है जेड़ा मुसलमान बन जाए, जेड़ा मोमिन हो जाए, फरमाया आपस अंदर भाई होंदा है, एक दूसरे दे हक ना मारो, एक दूसरे ते जुल्म सितम ना करो। असी ते जुल्म सितम दे भी पहाड़ डाए ने, असी ते हक भी लोकां दे मारी होने, असी अपने रिश्तेदारियां दे अंदर भी लोकां दे उत्ते पत्नी कितने तंजो तशनी कर लेने। अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा इंज करेगा, किसे ते जुल्म करेगा या किसे नु जनाब ताना मारेगा, किसे ते ज्यादती करेगा, किसे दा हक अदा करेगा, फरमाया कि अल्लाह पाक उस बंदे नु जहन्नम दा बालन बनाणगे। अल्लाह दियां हद्दां नू ने पामाल कीता है। सहीहुल हदीस, सहीहुल बुखारी दे अंदर हदीस से मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, ओए दुनिया कायनात दे लोगों, जिस बंदे ने किसी नाल वादा कीता, इतना कीता कि ओदा कोई कसूर नहीं, ओदी कोई गलती नहीं, ओदे नाल कलाम करना छड़ दिता, ओदे नाल बोलना छड़ दिता, बिला वजह भी ओदे उत्ते जुल्म सितम करदा रहा। जदों ये दुनिया तू जाएगा, जितना मर्जी नेक होए, जितना मर्जी अमल करने वाला, जितना मर्जी इबादत करने वाला होएगा, मेरे पैगंबर फरमांदे ने ओदियां इबादतां ज़ाया हो जाणगियां, ओदियां नेकियां ज़ाया हो जाणगियां, ओदे अमल सारे ज़ाया हो जाणगे। हुण दसो ना मेरे वीरो, मेरे भाईओ, असी अपने अमला वल वेखीए, असी अपने नेकियां वल वेखीए, नेकियां दे अंबार ते लैके फिरने, असी इबादतां बड़ियां करने, असी बड़े तज्जद गुजार जरूर हाँ, लेकिन मैं इत्थे पुछना चाहना, कदी गौर कीते कि असी लोकां नाल मुहब्बत करने कि नहीं करदे, असी लोकां दे हक अदा करने कि नहीं करदे, असी लोकां दे हक ते मारदे नजर ते नहीं आंदे। अल्लाह दी कसम है, मैं ते जदों हदीस दा मुतालिया करना, मैं आना अल्लाह तेरी रहमत
رحمت دے ذریعے اسی جنت دے اندر جانا ہے، اللہ تیری رحمت دے صدقے اسی جنت اندر جانا ہے، ورنہ جنت اندر جان دی شکل کوئی نہیں۔ ساڈے کول ظلم ہوندے نے، فرمایا المسلم من سلم، کوئی زبان نال ظلم کردا نظر آندا ہے، کوئی جناب ہاتھ نال ظلم کردا نظر آندا ہے، کوئی پیراں نال ظلم کردا نظر آندا ہے، کوئی اکھاں نال ظلم کردا نظر آندا ہے، کوئی زمین نال ہڑپ کردا نظر آندا ہے۔ بڑی معذرت دے نال میں تے آکھنا لوگوں ظلم نہ کرو، حق نہ مارو، میرے محبوب تے آندے نے جانوراں دا بھی حق نہ ماریا کرو، انساناں دا بھی حق نہ ماریا کرو۔ اگے فرمایا اللہ تعالیٰ نے میرے محبوب فرماندے نے اللہ تعالیٰ نے اسلام دے قوانین بنائے نے، انہاں دے وچوں کچھ چیزاں فرض کیتیاں نے۔ پہلی فرض ہے کہ کلمہ پڑھنا تے مسلمان ہونا، دوسری فرض ہے نماز پڑھنا۔ فرمایا اللہ تعالیٰ نے نماز فرض کیتی ہے، قرآن اندر حکم دیتا ہے، پر او دی تشریح او دا طریقہ کار میرے محمد رسول اللہ نے دیتی ہے۔ اللہ تعالیٰ نے زکوٰۃ فرض کیتی ہے، پر اس زکوٰۃ دا طریقہ کار میرے محمد رسول اللہ نے جناب دسیا ہے۔ اللہ اکبر۔ حج اللہ تعالیٰ نے فرض کیتی ہے، پر لیکن اس دا طریقہ کار میرے نبی آخر الزمان نے دسیا ہے۔ لوگوں گل سننا، روزے جڑے نے روزے رکھنے اللہ تعالیٰ نے ساڈے تے فرض کیتے نے، پر دسیا کہ میرے آخر الزمان نبی نے، لیکن جدوں حق دی واری آئی ہے ادو یہ نہیں آکھیا کہ در یتیم میرے محمد رسول اللہ آخر الزمان تسی اپنی زبان اطہر دی وچوں بیان نہیں کرنا، تسی اپنی زبان دی وچوں الفاظ نہیں کرنا، تسی اپنے منہ دی وچوں نہیں بولنا، بلکہ میں خود قرآن بنا کے تے محمد دے سینے تے اتاراں گا، تیری زبان دی وچوں قرآن دی ساری تفصیل آئے گی کہ اللہ فرماندے نے حق کیویں حق فرمایا وآتی فرمایا یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین فإن کن نساء فوق اثنتین فلہن ثلثا ما ترک فإن كانت واحدة فلها النصف ولأبویہ لكل واحد منہم السدس فإن كانوا اکثر من ذلك فهم شرکاء فی الثلث۔ اللہ رب العزت نے سورۃ النساء دے اندر قرآن دے اندر فرمایا ہے لوگوں حق کیویں ادا کرنے نے۔ فرمایا کہ جدو بندہ دنیا تو جان لگے ادوں وصیت کر کے جائے۔ وصیت کی کرنی ہے اپنی اولاد دے اندر اپنے ورثاواں دے اندر اے وصیت کر کے جانی ہے یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ اے دے اندر ایک اور بھی بات کردا جاواں کہ جناب اکثر طور تے لوگ کی ایسے بدبخت بد نصیب ہوندے نے، او جناب جہنم دا ایندھن بننا چاہندے نے، اپنے ماپیاں نو ستاندے نے، اپنے ماپیاں نو تکلیف دیندے نے، اپنے ماپیاں نو اذیت دیندے نے۔ کدی اذیت دیندے نے آندے نے کہ ابا جی مینوں زمین ونڈ کے دے دے، ابا جی میرا حصہ مینوں دے دے، ابا جی میرا جڑا ترکہ ہے۔ نا اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے جنہیں ماپے دی زندگی اندر حصہ تقسیم کروایا، جنہیں ماپیاں دی زندگی اندر ماں باپ نو پریشان کر کے حصہ ترکہ لیا، فرمایا انہیں ظلم کمایا، جنہیں ظلم کمایا جنت دی خوشبو نہیں پا سکدا۔ آج ہر مسلمان اپنے ماں باپ نو آندا ہے غصے اندر ہو کے شادی ویواہ ہویا تے آندا میرا حق مینوں دیو، میری زمین مینوں دیو۔ فرمایا زمین انج تے نہیں دتی جا سکدی اور بندہ اپنی زندگی دے اندر تقسیم بھی نہیں کر سکدا۔ اپنی زندگی دے اندر زمین نہیں تقسیم کر سکدا، اسی تے تقسیم کر چھڑنے ہاں۔ اے میرے رب العالمین دا قرآن ہے سورۃ النساء، اپنی مرضی دے مطابق اپنی زندگی دے اندر تقسیم نہیں۔ اگر پترا نو کوئی حصہ دینا چاہے تے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے او ترکہ نہیں ہوئے گا۔ ترکے دا مطلب ہوندہ ہے جدو بندہ مر جائے او دی اولاد جو ہے جو کچھ اپنی جداد وچوں پیسہ ہے مال وچوں جو کچھ چھڑ کے گیا او ہوندہ ہے ترکہ، اور جو ترکہ ہوئے او پھر تقسیم کیتا جائے گا۔ اس تقسیم دا اللہ رب العزت نے قرآن دے اندر تفصیل انداز چھڑیا ہے تے فرمایا کہ اپنی زندگی اندر اگر ایسی نوبت آ جاندی ہے کہ جناب بیٹا نافرمان ہو کے ماں باپ نو
ਜ਼ਲੀਲ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਮਾਂ-ਬਾਪ ਉਸ ਵਕਤ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਹਿਬਾ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਪਰ ਤਕਸੀਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਤੇ ਹਿਬੇ ਦਾ ਫਿਰ ਤਰੀਕਾਕਾਰ ਕੀ ਦੱਸਿਆ ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੇ ਤਰੀਕਾਕਾਰ ਦੱਸਿਆ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਹਿਬਾ ਕਰਨਾ ਹੈ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਅੰਦਰ ਬਰਾਬਰ ਬਰਾਬਰ ਹਿਬਾ ਕਰਨਾ ਹੈ। ਹਿਬੇ ਦਾ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਤੋਹਫਾ ਦੇਣਾ। ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਅੰਦਰ ਪੁੱਤਰ ਵੱਡੇ ਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ 5 ਮਰਲੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਛੋਟੇ ਨੂੰ ਵੀ 5 ਮਰਲੇ, ਫਿਰ ਬੇਟੀ ਨੂੰ ਵੀ 5 ਮਰਲੇ, ਫਿਰ ਧੀ ਨੂੰ ਵੀ 5 ਮਰਲੇ ਦੇਣੇ ਨੇ। ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਹਿਬਾ। ਤੇ ਤਕਸੀਮ ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਕਿ ਬੈਨ ਤੇ ਬਿਰਾਦ 2 ਨੇ ਨਾ, ਤੇ ਬੈਨ ਨੂੰ ਬਿਰਾਦ ਦਾ ਅੱਧਾ ਹਿੱਸਾ ਦੇਣਾ। ਤੇ ਅਸੀਂ ਪਹਿਲੇ ਹੀ ਤਕਸੀਮ ਕਰਕੇ ਆ ਉਹਦਾ ਆ ਉਹਦਾ ਆ ਉਹਦਾ, ਤੇ ਨਿਮਾਣੀ ਉੱਥੇ ਪਰਾਂ ਧੀ ਖਲੋਤੀ ਹੈ ਵਾਤੀ ਜ਼ਲ ਕੁਰਬਾ ਹੱਕਾ, ਵਾਤੀ ਜ਼ਲ ਕੁਰਬਾ ਹੱਕਾ। धी निमाणी खलीए जे पुत्रा तू भी कोई लेना है? वो आंदे जे मैं आख्या जी मैं लेना है, उन्हें लै आ भी मेरे गले अंदर फंदा पै गया। तैनू जहेज नहीं दिता, तैनू बड़े आसान तरीके नाल रुखसत नहीं किया, सोने तेनू पाए ने, जेवरात पाए ने, तू भी हुण मुंह चा के खली हुई है। इंज दे अल्फाज इस्तेमाल कर दे नहीं। अगर वो फौत हो गई है मेरे पैगंबर फरमाते ने कि जल्दी उसनू तकसीम कर दिता जाए। उसका हक उदा तरीक़ाकार मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने कुरान के अंदर दस दिता है उदा तरीका। क्योंकि अरब दे लोग जो जालिम होंदे, मेरे महबूब ने फरमाया कि अरब दे लोग जेड़े वो जालिम होया करते सन और वो अपने बेटियां नू हक नहीं सी दिया करते, हक मारदे। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान के अंदर फरमाया वताकुलुल अमवाला कि वो माल नू खा जाते अरब जिस तरह। मेरे पैगंबर फरमाते ने अरब दे जालिमों जैसे जालिम ना बनना। अगर जालिम बन जाओगे जन्नत अंदर नहीं जाओगे। आज मैनू दसो जितने मुसलमान मौजूद ने कौन अल्लाह दे कुरान दे मुताबिक मरने तो बाद तकसीम करता है और अपनी जिंदगी दे अंदर कौन है बराबरी दे अंदर हिबा करता है? कोई दसे माई दा लाल कि मैं सुन्नत दे मुताबिक जमीन में अपनी औलाद दे अंदर हिबा कीती है, बराबरी बराबरी दे अंदर कीती है। प्यार मुहब्बत एक दूसरे ने बर्द हुंद हो सकता है पर तकसीम अंदर ना इंसाफ नहीं करनी, जुल्म नहीं करना। और जदों फौत हो जाए उस तो बाद तेरे महबूब फरमाते हैं कि जल्दी तकसीम कर दियो और फिर तकसीम भी ahsan तरीके जिमें अल्लाह रब्बुल इज़्ज़त दा कुरान फरमा रही है। अल्लाह रब्बुल आलमीन दा फौक सनतैन फलौ सुलुस मा तरक कि फरमाया बीवी भी होन ते बच्चे भी होन ते अगे फिर उसके मापे भी होन ते फिर उदा की हक होएगा? फरमाया कि उसकी बीवी नू 8वां हिस्सा दिता जाएगा। असी तो बीवियों के हक भी मार जाने, तो जे बीवी फौत हो जाए तो फरमाया कि ओदा खावन दा 4था हिस्सा है। तो हुण बीवी दे हक असी पता कित्थों अदा करने? अहले हदीसो, अहले तौहीद वालों, मसला के हक्का नू समझने वालों, मसला के हक्का पे डटने वालों, वाज़ो नसीहत पे हर कदम कदम पे कदम रखने वालों, सुन लो कि मैनू दसो कि कौन है जो अपनी बीवी का हक, बीवी तेरे घर की खिदमत करके तेरे बच्चों की नौकरानी बन बन के अपने हाथ पांव घसा के अपने आप को आजा छड़िया, आज तेरे घर के अंदर तेरी दरहीज के अंदर फौत हो चुकी है, तू कफन किसी और से मांग रिया है, 2 चादरें किसी और से मांग रिया है। शर्म खानी चाहिए। बीवी तेरी, ज़ौजा तेरी, निकाह के अंदर तेरी, ऐलान होया तो तेरी घर वाली, लेकिन जिस वक्त कफन की बारी आई तो उसके पेके, कफन की बारी आई उसके ननियाल, ना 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 जुल्म ना करो। ये रब्बुल आलमीन का कुरान इस तरह का हुक्म नहीं देंदा। इस्लाम इस बात की इजाजत नहीं देंदा। इस्लाम आखदा है कि तेरी बनी हक भी तेरा है। कबर बनानी जी ओदे मां पिओ बनाणगे,
ਤੇ ਤੂੰ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ? ਕਬਰ ਬਣਾਉਣੀ ਤੇ ਉਹਦੇ ਮਾਂ ਪਿਓ, ਕਫਨ ਦੇਣਾ ਤੇ ਉਹਦੇ ਮਾਂ ਪਿਓ, ਜੇ ਗੁਸਲ ਦੇ ਪੈਸੇ ਅਦਾ ਕਰਨੇ ਤੇ ਉਹਦੇ ਮਾਂ ਪਿਓ, ਜੇ ਕੋਈ ਹੋਰ ਉੱਤੇ ਕੋਈ ਤਰੀਕਾ ਕਾਰ ਹੈ ਤੇ ਉਹਦੇ ਪੈਸੇ ਅਦਾ ਕਰਨੇ ਤੇ ਉਹਦੇ ਮਾਂ ਪਿਓ। ਇੱਕ ਦਿਨ ਉਹਨੇ ਆਪਣਾ ਦਿਲ ਦਾ ਟੁਕੜਾ ਔਰ ਜਿਗਰ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ, پھر اس تو بعد دوسرا او دی وفات دی اتے بھی او دے سینے دی اتے چھری پھیرن واسطے ظالم تو تیار ہے۔ پھر اللہ فرمان دے ان اللہ لا یہد القوم الظالمین، ظالموں کی قوم کو اللہ رب العزت کدی ہدایت نہیں دے کر دے۔ اگلے جمعے دے اندر میں ساری وراثت دا تقسیم دا میں طریقہ کار انشاءاللہ جمعے دے اندر ہی دساں گا کہ کس طرح اتنی اولاد ہوئے، اتنے بیٹے اور بیٹیاں اور ماں پیو دا کتنا حق ہوندہ ہے۔ جی اگر باپ موجود ہے، بیٹے بھی موجود نے، تے دادا ہے، پردادا دادے دی زمین ہے، تے او دا کی حق ہے؟ کیا وہ پوتے نو دے سکدا کہ نہیں دے سکدا؟ اسی اس چیز تے چلنا ہے، اسی عدالت تے نہیں چلنا۔ حلقہ کہ ساڑا حق ہے کہ اسی عدالت نو آکے قرآن دے مطابق فیصلہ کیتا جائے، کیونکہ ساڑا ملک بھی اسلامی ہے اور اسی لوگ بھی اسلامی ہیں، اسی اسلام دے مطابق چلنا ہے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العالمین اسلام دے قوانین دے مطابق تمام حقوق دے اتے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔